کائنات دے سردار پیغمبر جناب محمد سارے درود پاک پڑھو، بار والے بھی پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ گلاں بڑیاں قیمتی نے، سن لو دھیان دے نال، ہوشیار ہو کے بیٹھنا ہے، بیدار ہو کے بیٹھنا ہے۔ کڑیاں بڑیاں قیمتی نے، ایویں سوتیاں نہ گزار دینا۔ کیڑی کیڑی جگہ سب تو پہلا میں دسن لگاواں، اے زمین آپ سرکار دا فرمانے، اللہ پاک نے میرے واسطے، اللہ نے ساری زمینی، اللہ نے مسجد بنا چھڑیے۔ پہلیاں امتاں اندر اے ساری زمین اونا واسطے مسجد نہیں ہویا کر دی سی، خاص ایک جگہ نماز دا ٹائم ہوندا، اس جگہ تے جا کے نماز پڑھ دے۔ صدقے جاواں واریاں آئیاں تیرے تے میرے پیرو مرشد جناب محمد، پڑھ درود پاک ٹھنڈ پہ جائے گی جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں۔ حالانکہ پہلیاں امتاں اندر اگر جسم تے کوئی ایسی غلاظت لگ جاندی، اونا جسم کینچی نال ایک کٹنا پیندا سی، جتھے غلاظت لگ جاندی اینا جسم کینچی نال جب تک کٹیا نہ جاندہ اونی دیر نہیں سی جسم پاک ہوندا۔ سونیاں اللہ پاک نے اپنے مصطفیٰ تے، اللہ نے اپنے یار دی امت ساڑھے تے سان کر دیتا۔ اللہ پاک فرماندے نے سونیاں جا اپنی امت والیاں کہہ دے، جتھے غلاظت لگ جائے اس جگہ نو پانی نالی دھو لین، اللہ دے نے میں بھی پاک کر دیواں گا۔ پہلیاں امتاں واسطے اے ساری زمین مسجد نہیں سی، اللہ پاک نے اپنے مصطفیٰ تے بھی احسان کر دیتا، اللہ نے ساڑھے تے احسان کر دیتا نا۔ اللہ پاک نے اے ساری زمینی اپنے یار محمد صلی اللہ علیہ وسلم، میں بار بار تاں درود پاک پڑھنا وا، میں بار بار آمنہ دے لال ساری کائنات دے سردار دانا تاں لینا کے جمعے آلے دن شمس الہدا جو جاویں، رحمتاں دا نزول لے کے جاویں، گناہ بخشا کے جاویں، نیکیاں لکھوا کے جائیں، درجے بلند کروا کے جائیں۔ آپ فرماندے نے میرے واسطے اے ساری زمینی مسجد کوئی بندہ اے اپنی زمین تے زمیندارہ کر رہا ہے، اندے کنا تے آواز آئی اللہ اکبر اللہ اکبر، انہیں اتھی وضو کر کے اتھی نماز نہیں دیتی، اللہ نے میں اتھی اندے واسطے مسجد بنا دیتی۔ اے اللہ نے احسان کیتا ہے اپنے مصطفیٰ تے، ان سوال پیدا ہوندے ساری زمین جو مسجد اے زمین دے سینے تے او کڑی خاص جگہ ہے نا جندہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے نام لے کے آکھے ایتھے ایتھے نماز نہیں پڑھنی، اور سونے نبی جی پیارے نبی جی اے شام کوٹ دے لوگ اے پوچھن ڈانے کڑی کڑی جگہ، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور سب تو پہلی او جگہ جتھے نماز پڑھنی منائیں، جتھے نماز بندہ پڑھی نہیں سکتا، جتھے نماز نہا رسول اللہ آپ سرکار نے منع فرما چھڑے، او سب تو پہلی جگہ بیت اللہ دی چھتے، اور بیت اللہ دی چھتے نماز نہیں پڑھی جا سکتی، بیت اللہ دی چھتے کھڑیاں ہو
کے آپ سرکار نے نماز پڑھن تو منع فرما دیتا ہے نام. اور دوسری جگہ کیڑی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان راہ وگدا ہوے روڈ وگدا ہوے اے جویں شمس الہدا دے اگوں اے راستہ چل رہا ہے روڈ وگ رہا ہے کوئی نمازی آ کے درمیان چ کھڑا ہو کے نماز نہیں دے اوے پاویں پڑھدا تے نمازی ہے کسے بھی نہیں چنگا آکھنا جن نے آکھنا یار بندہ پاگل ہے اے روڈ دے وچ کھڑا ہو کے نماز پڑھی جاندا ہے وگدا راہ ہوے وگدا روڈ ہوے آپ سرکار نے چلدا راہ جتے لوگاں دا زیادہ آن جان ہوے اس راہ تے کھڑیا ہو کے آپ سرکار نے نماز پڑھن تو منع فرمایا. اور تیسری تھان کیڑی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد جنوں جنوں سمجھ آ رہی ہے درود پاؤ پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا فرمان ہے. تیسری تھان کیڑی آپ سرکار نے اے قبرستان چ کھڑیا ہو کے نماز پڑھن تو منع فرما دیتا ہے نام. اے قبرستان چ بھی نماز نہیں پڑھی جا سکتی قبرستان چ کھڑیا ہو کے نماز نہیں ہوندی. اوے چوتھی تھان کیڑی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اے جڑا حمام حمام اندر جتے لوکی غسل کر دے ہون جڑی جگہ تے پیشاب کیتا جائے واش روم ہون حمام ہوے جتے غسل کیتا جاندا ہوے اس حمام چ بھی نماز نہیں پڑھنی آپ سرکار منع فرما گئے. اور پنجویں تھان کیڑی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جتھے سارے پنڈ والے سارے شہر والے اپنا گند کوڑا کرکٹ جتھے لجا کے سٹ دے ہون جتھے گند پیا ہوے ساڈی بولی اندر جتھے روڑی لگی ہوے سارے شہر دا گند جمع ہوندا ہوے اوتھے بھی پاویں جائے نمازی او سونیاں بچھا کے نماز پڑھے تے نہیں پڑھنی کیونکہ سرکار منع فرما گئی. اور ستویں تھان کیڑی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے. اور ستویں تھان کیڑی جتھے نبی علیہ السلام نے نماز پڑھن تو منع فرما چھڈیا اج جتھے اونٹ بننے جان اونٹاں دا واڑا ہووے اونٹاں دا واڑا اوے جس حویلی چ اونٹ بننے جان اوتھے بھی نماز نہیں پڑھنی. سونے نبی جی کا دے واسطے سرکار نو پیارے نے کیونکہ اونٹ بڑا بڑا جانور سرکار اس واسطے منع فرما گئے کتے میرا امتی نماز پڑھن لگ پے اٹھ کتے نو چاکی نہ پھڑ لوے. اس واسطے نبی علیہ السلام نے اونٹاں دے واڑے وچ بھی نماز پڑھن تو منع فرما دیتا ہے. یہ 7 جگہ نے یاد کر لو جتھے آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھن تو منع فرما چھڈیا ہے. باقی ساری زمین تے اوے جتھے مرضی نماز پڑھ لیں نہ 7 تھاواں تے نہیں پڑھنی. آگے چلیے نا